یا رسول اللہ جس دن دیاں اکھیاں لگیاں اس دن دیاں اکھیاں کھلیاں نے ایک یاد سنے ایک یاد سنے دی رہ گئی باقی ساری بھولیاں نے جس دن دیاں اکھیاں لگیاں نے او یوسف شاہ سوار کدو جگیاں وال پھیرا پاوے گا اسا سنت سمجھے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ بے شک اسا سنت سمجھے وچ رادے پائیاں کھلیاں نے جس دن دیاں اکھیاں لگیاں سبحان اللہ اکو تاں